حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اینج تلوار لہرا دیتی ہے آم دینے او مگے دیو کافروں آؤ نا میراج پیغام سن لو نا اللہ اکبر جڑا نبی دے صحابانو آئے پریشان کرے گا عمر دی تلوار فیصلہ کر دے گے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم اللہ سبحانہ وتعالی دی حمد و ثناء و بعد درود و سلام امام الانبیاء محبوب کبریا ساری کائنات دے سردار جد الحسن والحسین میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ دی ذات گرامی تے انگن لاتداد بے حد و حساب درود و سلام ہو بڑے احترامہ دے لائق میری معززات اسلامی ماں بہنوں واجب الاحترام اور سامعین و حضرات آج دے اس خطبہ جمعہ دے اندر نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے دوسرے خلیفہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی سیرت پاک دا انشاءاللہ تذکرہ کرنگ اللہ ذوالجلال کلو دعا ہے رب کائنات صحیحان اندر بیان کرن دی توفیق عطا فرما فقیر سمیت اللہ سب نو عمل پیرا ہون دی بھی توفیق عطا فرما رب ذوالجلال نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جتنے بھی جانثار عطا فرمائے نے سب دا مقام مرتبہ اعلیٰ اور عرفہ ہے اور اے او پیارے صحابی جنہاں دی وجہ تو رب ذوالجلال نے دین اسلام دے اندر بہار قائم فرمائی ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ اے مراد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بن کے آئے نے اے او پیارے عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے کہ جڑے بول دیتے زمین تے سن پر رب ذوالجلال دی قسم اللہ نو اونا دا بولنا اور اونا دی رائے اینی پیاری لگ دی
کہ عرشاں والا رب قرآن بنا کے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام تے نازل فرما دیں. اس واسطے اس عظیم ہستی دا انشاءاللہ تذکرہ کرن لگا. اور ایک بات یاد رکھے آجے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ قریش دے اندر اے بڑے وقت دے سردار گزرے نے. ایک سردار نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سکا چاچا ابو جہل ہے، اور تائیں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعاواں فرما دیتیاں. آقا فرماندے نے اللہ دین اسلام دی سرفرازی واسطے اللہ یا عمر بن ہشام عطا کر دے یا عمر بن خطاب عطا کر دے. سبحان اللہ. اور میں صدقے جاواں رب نو پھر منظور بھی ہوئی ہویا کہ رب ذوالجلال نے او دل میرے آقا علیہ السلام واسطے چنے ہے. او دل حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے. سبحان اللہ. اور حالات ایسے بن گئے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دین اسلام دا میرے آقا نے اعلان فرما دیتا ہے، اور لوگاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو حتیٰ کہ بڑا پریشان کیتا ہے. آقا نو حتیٰ کہ نعوذ باللہ دیوانہ تے نعوذ باللہ استغفر اللہ بڑے بڑے الفاظ کہہ دیتے نے. اللہ میری توبہ، جیڑا بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ دے او مکے دے کافر جیڑے نے ہائے اوم دے جام دے ویری بن جامدے نے، حتیٰ کہ اونا نو قتل کرنا شروع کر دیں دے. حضرات اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ میں تے بات دستا ہے. اوے کھیڑنا یار، توجہ کر جمیل، توجہ کر. کوئی بچہ جمعے دے دوران کھیلے نا سارے ساتھی کوشش کرے گا توجہ کرن دی. تہاڈی مہربانی اللہ جزا عطا فرمائے. پتر وقت قیمتی ہوندا ہے، جمعے دے آداب ہوندے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی انہوں فاروق لقب عطا کیتا گیا. کہو سبحان اللہ. فاروق دا معنی میں پڑھ رہا سا حق اور باطل دے اندر فرق کرنے والی ذات. سبحان اللہ. اے او پیارے صحابی نے کہ حق اور باطل دے اندر فرق کرنے والے، اور فاروق دا لقب بھی عطا کر دیتا گیا ہے. اللہ اکبر. میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے رب نے قرآن نازل فرما دیتا ہے. اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اینا اپنے صحابہ دے متعلق میرے قرآن اندر نا میں ذکر انج کر کے کر دیتا ہے. اللہ فرمان دینے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الراشدون. فرمایا
ولکن اللہ حبب الیکم الایمان، اللہ ذوالجلال نے اے نام دے واسطے دین اسلام نو اللہ نے پسند فرما لیا ہے، وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، تے امام دی وجہ تو امام دے نال اللہ نے اینا نبی دے صحابہ دے اللہ نے دلانو مزین فرما دیتا ہے، وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ، آئے کفر تے گناہ دیے اس جناب گندگی تو اینا دے دلانو بیزار کر دیتا ہے۔ کی مطلب ہے آئے کفر تے گناہ دے آئے اینا دے بارے اللہ نے دل اندر نفرت پیدا کر دیتی ہے، اینا اللہ نے نبی دے صحابہ دے دلانو مزین کر دیتا ہے کہ کفر تو نفرت ہو چکی ہے، گناہ تو نفرت ہو چکی ہے۔ اللہ فرماندے نے اولئک هم الراشدون، فرمایا اے ہوئی لوگ ہدایت یافتہ نے، میں صدقے جاواں جگام دے پیر رب دے حبیب علیہ السلام میرے آقا علیہ السلام نے آئے کلمہ توحید دا پیغام اینا لوگاں تک پہنچا دیتا ہے، حتیٰ کہ اینا مکہ دے کافرانے آئے نبی دے صحابہ نو اینا بڑی پریشان کر دیتا ہے، حتیٰ کہ جگام دے پیر رب دے حبیب علیہ السلام میرے آقا چھپ چھپا کے آئے آقا دے صحابہ آئے دن رات عبادت کر دے، اللہ تے میں صدقی جاں ایک دن جگام دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف آقا انج تشریف فرمانے تے انج دل اندر ایک بات اگام دیئے تے انج ہاتھ بلند کر دیتے نے آمدے نے اللہم اعز الاسلام، میرے آقا دعا فرما رہے نے بی ابی جہل او بی عمر بن الخطاب، اللہ جے اللہ تینو پسند نا تے اللہ اینا دعا دی وچوں اللہ یا عمر بن شام عطا کر دے، یا اللہ عمر بن خطاب عطا کر دے۔ ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے آقا نے دعاواں فرما دیتیاں نے، اللہ اکبر میں صدقے جاواں آئے میرے آقا دعا فرمائی ہے تے عرشاں والے رب نے انج دعاواں قبول فرما لیاں نے، اللہ اکبر۔ ادھر جناب کافر آیا آقا دے صحابہ دے متعلق انہیں کو پراپوگنڈے کرنے والے، پھر ایک دن ایسا بھی آمد ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے سگا جاں اے ابو جہل جڑا اپنے ساتھیاں وچ بہ جامدا ہے، انج گروہ بنا لے تے آمدہ میرے ساتھیوں آئے کون آئے نعوذ باللہ من ذالک، آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اللہ میری توبہ آئے جا کے سر قلم کر کے لے کے آئے تے سونٹ میں انعام اندر دے دیاں گا۔ ادھر حضرت عمر رضی اللہ تعالی عنہ اجے دین اسلام نو قبول نہیں نہ کیتا تے لال چندر آ جاندے نے آئے جلدی دن حال آئے جنابی عمر فرماندے نے اے سونٹ لین
واسطے میں عزم کرنا ایک کام میں کر کے دکھا دیاں گا اللہ اکبر آپ ویندی ہونا اگر ساری دنیا مل کے کسی دے خلاف کھڑی ہو جائے اے رب برا نہ چاہے نا تے کدی کوئی کسی دا نقصان نہیں جے کر سکدا واہ ربا تیری شانہ نے ادھر حضرت عمر انج تلوار لے لئی ہے اے میان وچوں انج تلوار بار کڈی ہے تے چل دیاں اللہ اکبر اے جناب ویندے نے اے لوگاں دے اندر خبر پھیل گئی آج تے انتقام لے آ جائے گا اللہ اکبر پر کی پتہ سی ادھر حضرت عمر اللہ اکبر جا رہے نے تے حضرت نعیم بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ ویندے نے دن عمر مینو دے دسنا آج بڑا غصے اندر آج بڑا لال پیلا ہے امدی کی وجہ ہے انہیں آگیا اللہ اکبر کہنے لگے میں 100 اونٹ دا انعام حاصل کرن جا رہا ہاں اللہ میری توبہ میں تے جگام دے پیر دا آئے سار قلم کرن واسطے جا رہے ہیں ادھر حضرت نعیم بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرام دینے اوے پیارے کی کر رہے ہیں اے سب تو پہلا اے اپنی بین دے کر دے اندر ذرا چکر لگا دے سینا اے جیس نبی دی تو گل کر رہے ہیں اے ہوتے اس نبی دے پروانے بن گئے اوتے اس نبی دے دیوانے بن گئے نے اوتے اس نبی دا کلمہ پڑھ چکے نے حضرت جناب نعیم بن عبداللہ انجے بات کر دیتی ہے تے جناب عمر انجے آقا دا رستہ چھاڑ دیتا ہے آئے زین بدل گیا اللہ اکبر کیونکہ آقا نے جو دعاواں فرما دیتیاں نے اللہ اکبر تے حضرت عمر چلے اپنی بہن دے دروازے تے جا کے انجے جا کے دستخط دے دیتی ہے اللہ اکبر آئے بڑی زور نال دروازہ کھٹکا دیتا ہے آئے اندر قرآن پڑھن دی آواز ہم دی جا رہی ہے تے جناب عمر آئے کان اندر آواز پہ جم دی ہے آئے پینے جی کر کے دروازہ کھولے آئے ماں جمینے آئے جدو دروازہ کھولے آنا تے جناب عمر فرمان دینے مینو پتہ لگے اللہ اکبر کے تسی مرتد ہو گئے ہو اللہ اکبر تے بینم دیئے ویران اللہ اکبر مرتد تے میں نہیں تو ہو گیا ہے اللہ اکبر عزیز اس نبی دا کلمہ پڑھ کے اللہ اکبر عزتاں پا چکے ہیں اللہ اکبر ادھر جناب عمر مارنا شروع کیتا اپنے بہنوئی سعید اینڈ چڑھ جام دینے آئے تشدد کر دینے ادھر پین اگے ود جام دیئے تے پین ہم دیئے وے ویرا کیڑا ظلم کمان لگائے آئے آج اپنی بہنو بیوہ کرن لگے ادھر پین بھی انجہات آئے اپنا کر دیئے تاکہ میں پڑھ رہا سا کہ اینی کو چڑھا پوندی ہے کہ پین فاطمہ زخمی ہو جام دیا نے اللہ اکبر تے ادھر ویر عمر آئے جدو ویکھے آنا کہ میری پین تے او سی میں جدو دروازے تے آمدہ سا تے میری پین اپنا سر چکا لیم دی سی آئے میری پین کدی اونچا میرے سامنے نہیں سی بولیا کر دی آئے
انہیں کدی میری نافرمانی کر دی نظر نہیں سی آئے، پر ایک ایسا اسلام ہے کہ میری بہن آج بہادر بن چکی ہے، میری بہن دے اندر اللہ اکبر جذبہ ایمانی آ گیا ہے۔ آمدے نے لیاتے زینا او قرآن مینو پڑھ کے تے سنانا کہ جندے پڑھم دی وجہ تو تیرے اندر اے جذبات آ گئے نے۔ اللہ اکبر میں صدقے جاواں، اے پاک کتاب کلے پاک رحمان نے، پاک کتاب کلی پاک رحمان نے، پڑھن بھی اوہ جھڑے ہائے پاک زبان نے، سن نہیں سکدے جھڑے مشرک ندان نے، عمر نو بین فاطمہ دبکاں جا مار دی، چوک مدینے والے احمد سردار دی، عمر بین اگے ہائے واسطے جا پامداں، لے آ کے سنا مینو اے چشمہ ایمان داں، آپ ہی سنا میں نہیں ہاتھ لنگام داں، تاہا دیاں ایداں بین کڈ سنام دی، چوک مدینے والے دی آئے سینے نو ٹھار دی، آئے تاہاں دیاں ایداں اجے پہلی آئیاں سی، تاہاں دیاں ایداں اجے پہلی آئیاں سی، پین فاطمہ ویر نو پڑھ کے سنائیاں سی، چھم چھم روندے نالے دین دے دہائیاں سی، ہنجوا نال داڑی بھج گئی سردار دی، چوک مدینے والے آئے جگام دے پھیر دی، ادھر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آئے اپنی پیم دے سامنے واسطہ پام دے جا رہے نے، اللہ اکبر تے پینم دیے پہ ویران کیڑیاں گلہ کرنا آئے تو تے اسلام قبول نہیں کیتا، اللہ اکبر تے حضرت جناب عمر فرمان دینے آلے آنا مینو قرآن دے سنانا، تے پین پڑھ دیے بسم اللہ الرحمن الرحیم، طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ الا تذکرۃ لمن یخشیٰ، تنزیلا ممن خلق الارض والسماوات العلی، الرحمن علی العرش استوی، لہ ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری۔ ادھر پیر قرآن پڑھ دی جا رہی ہے تے ادھر حضرت عمر رونا شروع کر دینے آئے، کیونکہ عربی جام دے سر، اللہ اکبر آئے قرآن نے دل تے اثر کر دیتا ہے، آمدنی میری یہ پہنا آنا مینو اس نبی دے کو لے کے چلنا، اللہ اکبر
تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اینج جناب پین نال جا رہی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا دار ارقم دے اندر موجود نے اے نبی تے نبی دے صحابہ ادھر اینج اپنا گروہ بنا کے بیٹھے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے سگجا جہاں حضرت حمزہ کو رضی اللہ تعالی عنہ اینج جناب دار ارقم دے اینج بہرنا پیرا دھیم دے جا رہے نے اللہ اکبر تے میں صدقی جاؤں حضرت عمر رضی اللہ تعالی عنہ اللہ اکبر دل اندر آئے دین اسلام دی بہار جاگ گئی ہے نا آئے دین اسلام دی آئے دل اندر محبت جاگ پئی ہے تے انج چل دیاں اللہ اکبر گیوے گیا حضرت جناب حمزہ ویندے نے تے حمدے نے میرے آقا آئے آج عمر آرے آئے اللہ تے حضرت حمزہ فرماندے نے سونیا نبیا اگر عمر دے عرب دے اچھے نہ ہوئے تے آج حمزہ دی تلوار فیصلہ کر دے گی اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے چچا اے حمزہ انہوں آم دینا اللہ اکبر اے میرا عمر آپ نہیں انہوں رب لے کے آ رہے آئے سبحان اللہ اے میں صدقی جاما اے در حضرت عمر آج ہم دینے اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قریب آئے اللہ اکبر تے آقا دے قریب آئے نا ہے آقا اٹھ بھیمدے نے آمدے نے سونیا نبیا مینو معاف کرے آجے مینو کلمہ پڑھا کے تے مسلمان کر لو سبحان اللہ تمہیں مبارک تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا وہ آیا ہے تو آنے دو وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلا سا نہیں لگتا وہ پہلا سا نہیں لگتا کرو نہ شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے پروانے بن جام دینے تے آقا پڑھا بین دینے اشہد اللہ الہ الا اللہ آئے کلمہ پڑھے تے مسلمان بن جام دینے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے آم دینے سونیا نبیہ منو اے تے دسونا آیا کہ اسی واقعی حق دیاں تے آقا فرمان دینے ہاں عمر پیارے اسی واقعی حق دیاں اللہ نے منو سچا نبی بنا کے بے دیتا ہے
تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اچھا پھر پیاریاں پھر آج تو بعد اسی چھپ کے عبادت نہیں کریں گے اللہ اکبر اگر اسی واقعی حق دیاں تے اسی چھپ کے عبادت نہیں کریں گے آج جڑا نبی تے نبی دے صحابہ نو بیت اللہ دے اندر کھلا نماز نہیں پڑھن دے گا آئے نا میں عمر دی تلوار دے سامنے اپنی جناب عورت نو بیوہ کروا لے آج آئے نا عمر دی تلوار دے سامنے تے اپنے بچیاں نو یتیم کروا لے میں صدقے جاواں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اینجے جناب عرب دے اندر دین اسلام نو قبول کیتا ہے تے پہلا دن تلوار لہرا دیتی ہے جن بھی کفار نے نظر چکا لیندے نے اللہ نے عزت عطا کر دیتیاں اللہ نے دین اسلام نو مقام عطا کیتا او پیاریو میں تے انج کانگا اللہ نے عمر عطا کر دیتی عمر دے آمد نال اسلام نو عمر مل گئی ہے اللہ اکبر آنا میں صدقے جاواں ایک کون حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر جگم دے پیر رب دے حبیب علیہ السلام نے اللہ اکبر حضرات جنہ دے اللہ اکبر علم دیاں گوائیاں بھی میرے آقا نے دے دیتیاں نے اللہ اکبر میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا تشریف فرمانے اللہ اکبر تے آقا فرماندے نے میں خواب اندر کی وینا جگم دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے میرے سامنے اینڈ دودھ دا پیالہ پیش کیتا جاندے تے آقا فرماندے نے میں دودھ پینا شروع کر دینا حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں اینا کو سیروں کے دودھ پینا کہ جگم دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے او دودھ دی سفیدی آقا فرماندے نے میرے ناخنام دراج ہم دیئے اللہ اکبر آقا علیہ السلام آئے اپنے صحابہ دی اندر خواب بیان کر رہے نے تے پروانے بول اٹھے آمدن سونیا نبیوں امدی کی تعبیر ہے تے جگم دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اے میرے ویر عمر دے اللہ اکبر علم دی بات ہے اللہ اکبر اللہ نے حضرت عمر نو علم عطا کر دیتا ہے اے آقا نے تعبیر فرما دیتی اے آقا نے اللہ اکبر علم دے بھی گواہی حضرت عمر دی دے دیتی ہے اللہ اکبر تے میں صدقے جاواں میرے آقا علیہ السلام نے حضرت جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دین دی بھی گواہی عطا کر دیتی ہے ادھر جگام دے پیر رب دے حبیب علیہ السلام نے ایک موقع تے پھر اپنا خواب بیان کر دیتا ہے آقا فرماندے نے میرے صحابہ میں لیٹیا سا تے خواب دی اندر میں چند لوگاں نو وینا آقا فرماندے نے میں جدو اینا لوگاں نو ویکھیا تے آقا فرماندے نے اینا لوگاں نے اینجے کمیزاں پائیاں نے تے آقا فرماندے نے کچھ لوگاں نو کمیزاں سینیاں تک نے تے آقا فرماندے نے کچھ ایسے بھی لوگ ہیں آقا فرماندے نے کہ انہاں دیاں کمیزاں سینے تو اتے یعنی کہ ان
ਇੰਨੀਆਂ ਛੋਟੀਆਂ ਨੇ ਤੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਵੇਖਿਆ ਹਾਏ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੀ ਵੇਖਿਆ ਕਿ ਜਨਾਬ पूरियां कमीज़ा हत्ता के आका फरमांदे ने अल्लाह अकबर हज़रत उमर नू वेखिया ते आका फरमांदे ने मैं की वेना ख्वाब अंदर के इना कमीज़ पाई है एडी लम्मी कमीज़ है कि इना दे पैरां दे अंदर रुलदी है ते जगम दे पीर रब दे हबीब अलैहि सलाम फरमांदे ने इधर सहाबा पूछया सोने दी तबीर की है ते आका फरमांदे ने मेरे सहाबा मेरा वीर उमर जेड़ा एदे ते दीन इस्लाम दी मिसाल है कि मेरा उमर दीन इस्लाम दे अंदर कामल ते मुकम्मल है सुबहान अल्लाह एक आका इस्लाम ने एक मौके ते मेरे हजरत उमर दे ईमान दी भी गवाही दे दी है अल्लाह अकबर आए जगम दे पीर रब दे हबीब अलैहि सलाम हजरत उमर चल दे जा रहे ने ते चल दे हजरत उमर रज़ी अल्लाह ताला अनहोदा हाथ आका सलाम ने पढ़े अल्लाह अकबर आए नबी एक पासे पीर है आए एक पासे मुरीद है हथां ते हाथ पाए ने ते इंज चलदे जा रहे ने ते हजरत उमर फरमांदे ने कहो रज़ी अल्लाह ताला आनो फरमांदे ने आमदे ने सोनिया आए मैं ते तुहानू अल्लाह अकबर हर चीज नालों अजीज समझना वा अल्लाह अकबर मैनू तुहाडे नाल इन्ना प्यार है आए बस यही है कि मैं अपनी जान तो वध के अपने जनाब अल्लाह अकबर आए जान तो वध के तुहाडे नाल प्यार नहीं करदा ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आए फौरन हजरत उमर दा हाथ छड़ दिता है ते आका फरमांदे ने ओ प्यारी उमर जब तक तू ए नहीं ना कहेगा कि सोनिया मैं ते तुहाडे नाल जान तो भी वध के प्यार करना अल्लाह अकबर ते मैं सदके जावा एक कौन प्यारे सहाबी हजरत उमीरुल मोमिनीन हजरत उमर रज़ी अल्लाह ताला अन्हु फौरन आमदे ने सोनिया नबिया अज तो बाद उमर तुहाडे नाल अपनी जान तो भी वध के प्यार करेगा जाम तो भी वध के मोहब्बत करेगा ते मैं सदकी जावा ए प्यारे उमर ने कि जिन्ना दे ईमान दी गवाही मेरे आका दे रहे ने ते आका की फरमांदे ने आका फरमांदे ने उमर आज तेरा कामल ईमान है सुबहान अल्लाह ओ प्यारे ओ नबी दे प्यारे साथी उमर ने है जिन्ना दे इलम दी गवाही मेरे आका ख्वाब अंदर वेख के दे देन मेरे ओ प्यारे उमर ने जिन्ना दे दीन अंदर पूरे होम दी हाय ख्वाब अंदर वे जनाब नदी गवाही दे देन ए ओ प्यारे उमर ने अल्लाह अकबर जनाब जिन्ना दे ईमान दी गवाही अल्लाह अकबर आगा दे दे और तां तेरा बेजुल जलाल ऐलान फरमा रहे ने अल्लाह फरमांदे ने मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने ऐलान फरमा दियो ना इना मेरे बंदे दे सामने ते अपनी उम्मत वालियां नू इस बात दा ऐलान फरमा दियो अल्लाह जी कौन नबी दे सहाबा ने अल्लाह फरमांदे ने वल्लज़ी
نہ جا. آقا فرماندے نے ادھر اللہ نے قرآن نازل کیتا ہے اے نبی دے صحابہ دے. اے آقا فرماندے نے میرے صحابہ دی شان اندر اللہ نے قرآن نازل کر دیتا ہے. اللہ فرماندے نے محمد رسول اللہ کو صلی اللہ محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من آثار السجود ذالک مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ واجرا عظیما. اللہ اعلان فرما رہے نے اے تے او نبی دے صحابہ نے اللہ اکبر جنہ دا تذکرہ اللہ دے نے میں پہلیاں کتاب اندر بھی کر دیتا ہے. اے تے او نبی دے صحابہ نے اے نام دے گوڑے تو اللہ اکبر کوڑے توڑ دینے اللہ اکبر او ندیاں اللہ اکبر جابم دا تذکرہ اللہ نے کتاب اندر کر دیتا ہے. اے تے او نبی دے صحابہ اے رات کروٹ بدل دینے تیرا اپنے قرآن اندر ذکر کر دیتا ہے. اے تے او نبی دے صحابہ نے اللہ اکبر سجدے جام دینے تے سجدے دی حالت نور اپنے قرآن اندر نوٹ کر دیتا ہے. اے تے او نبی دے صحابہ نے اے جنہ دے متھے دے محراب دا تذکرہ اللہ پہ اعلان کر دے جام دینے. اے تیو نبی دے صحابہ نے میں صدقے جاواں جنہ دی شانم در رب دا قرآن بول رہے آئے اللہ اکبر پھر میں کیوں نہ کہہ دیاں اے شاگردی جنہ نے پیارے دکھی تھی شاگردی جنہ نے پیارے دکھی تھی عمر ساری اندر نظارے دے بیتی عمر ساری اندر نظارے دے بیتی حضرت اشارے دے بیتی دیوارے دے بیتی اے نبی جی دیاں فوجاں نبی جی دیاں فوجاں تے کتارام دے ساتھی اے راتام دے ساتھی نہارام دے ساتھی راتام دے ساتھی مزارام دے ساتھی تغارام دے ساتھی اے نبی دے صحابہ نو جو ممدان سناسی خدا دی قسم پگا جہنم نو جازی او پتہ ہے لگتا ہے جڑا نبی دے صحابہ دے متعلق اپنی زبان کھولے گا رب کعبہ دی قسم میرے رب دا قرآن انہوں بے وقوف آمدہ ہے اللہ اکبر رب انہوں جائل آمدینے رب انہوں مرتاد آمدینے رب انہوں فاسقین آمدینے رب انہوں مجرمین آمدینے اوہ پتہ
پتہ ہے لگتا ہے جڑا صحابہ دے خلاف چلے گا، صحابہ دے خلاف اپنی زبان درازی کرے گا، رب نے انہوں اب تر کہہ دیتا ہے اللہ اکبر شیطان دا ساتھی ہے، کیونکہ جگم دے پیر رب دے حبیب علیہ السلام فرام دینے آقا فرام دی عمر پیارے جتھو تو لگنے او تو شیطان رستہ چھڑ دیمدا ہے۔ اوے پتہ ہے لگتا ہے جتھو حضرت عمر گزر دینے شیطان راہ چھڑ دیندہ ہے۔ اللہ اکبر۔ اور ایتھو بعد ایک کڑی دلیل ہو سکتی ہے، آج ہم دینے حضرت عمر دے اللہ اکبر کئی بکواس کر دینے اپنی زبانہ نو اللہ اکبر نبی دے صحابہ دے مطابق حرکت ہم دینے۔ رب کعبہ دی قسم ہے حضرت عمر دے بارے میرے آقا اعلان کر رہے نے میرے صحابہ لو کان نبی آبادی، اگر میرے بعد کوئی نبی ہوندہ تے حضرت عمر ہوندے۔ آقا دو بعد کوئی نبی ہوندہ تے کون ہوندے؟ سارے بولو کون ہوندے؟ اوہ پتہ ہے لگتا پیغام ہے رہندی دنیا واسطے میرے آقا علیہ السلام نے حضرت عمر دے مخالفین نو قیامت تک دے اول والے واسطے رب کعبہ دیپ قسم ہے میرے آقا نے پیغام چھڑ دیتا ہے اور دنیا جان دیا اور ظالموں میرے عمر دے بارے اپنی زبان کھولن والے ہو۔ اللہ میرے رب کعبہ دی قسم ہے میرے نبی کہہ رہے نے اگر میرے بعد کوئی نبی ہوندہ تے عمر ہوندے۔ پتہ ہی لگتا ہے میرے آقا علیہ السلام نے حضرت عمر دے ایمان دی بھی گواہی دے دیتی ہے، آئے دین دی بھی گواہی دے دیتی ہے۔ حضرت گل کرم دا مقصد دے وے اللہ اکبر حضرت عمر بن عاص رکو رضی اللہ تعالیٰ نو تشریف فرمانے تے آم دینے میرا دل کی تھا کہ میں آقا اسلام نو پوچھام دے سے سونیا تسی کن دینا زیادہ محبت کر دیا تے حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ نو فرمان دینے ہم دینے سونیا ہائے اپنے وچو سب تو زیادہ تسی کنہ نال پیار کر دیو ہائے اپنے ساتھیاں تے صحابہ وچو تے میں صدقی جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے عمر بن عاص میں پیار کرنا اپنی بیویاں وچوں تے سب تو زیادہ مینوں محبت ہے تے آقا نے عائشہ صدیقہ آقا رضی اللہ تعالی عنہ دا میرے آقا نے نام پاک لے ہے حضرت عمر بن عاص فرمان دینے آئے آقا نے ماں جی دا نام لیا کہ میری یہ بیوی اللہ اکبر امہات المومنین آقا فرمان دینے میں ان دنوں محبت کرنا تے آقا پھر فرمان دینے اللہ اکبر آقا فرمان دینے میں ابو بکر صدیق کو رضی اللہ تعالی عنہ حضرت عمر بن عاص فرمان دینے سونے ام دے بعد کندہ ذکر کر دے ہو ام دے دو بعد کندنا زیادہ محبت کر دے ہو تے میں صدقے جاواں میرے آقا نے تیسرے نمبر تے نام حضرت عمر دا لیا ہے۔ تیسرے نمبر تے نام کی دا لیا ہے حضرت عمر کو رضی اللہ تعالی عنہ اللہ اکبر میرے آقا اعلان فرما رہے ہیں حضرات پیغام میں آؤ میں آخری بات کرا اللہ اکبر میرے آقا اسلام نہ تشریف فرمانے تے اللہ اکبر سنو گے تے دل انشاءاللہ خوش ہو جائے گا۔ میرے آقا اسلام فرماتے ہیں میرے سے آباد تو انہوں پتہ ہے اللہ اکبر کے بنی اسرائیل دے اندر جدو کتے نبی نہیں سی نہ ہوندہ کسی علاقے چھے اللہ اکبر تے آقا فرماتے ہیں بعض بندے ایسے ہوندے سن جنہاں نو الہام ہویا کردا سی، بعض بندے ایسے ہوندے سن جنہاں نو بولو الہام ہوندہ سی۔ اللہ اکبر آقا فرماتے ہیں بعض بندے بنی اسرائیل ایسے بھی گزرے نے کہ اس علاقے اندر نبی نہ ہوندہ تو انہوں نے الہام ہوندہ جدی وجہ تو گئے اور سرکٹ سلام دے اللہ اکبر
تے آقا اسلام فرماندے نے اونا لوگاں دے نال اونا بعض ایسے اللہ دے بندے جنہاں نو الہام ہوندا تے باقاعدہ فرشتے خود کلام کرتے تے آقا فرماندے نے میری امت دی وچوں او پیارا عمر ہے. جاؤ ادو ود کے کیڑی گواہی ایمان الہام سبحان اللہ. آقا فرماندے نے میرا پیارا عمر ہے. ہائے آقا فرماندے نے جنوں الہام ہوندا ہے او کون ہے؟ حضرت عمر نے. سبحان اللہ. جدے نال فرشتے گفتگو کردے حضرت عمر نے. اللہ اکبر. سونیا کون پیارے عمر نے اللہ اکبر شراب دے بارے گفتگو کیتی ہے تے آسمان تو رب دا قرآن آ گیا. سونیا نبیا میرا بندہ عمر تے تواڈا مرید عمر اس بات دا کر رہا ہے جاؤ آج تو بعد میں شراب نو حرام کر دیتا. جے پردے دی واری آئی حضرت عمر اودو بھی بولے نے اللہ اکبر تے اللہ نے ہائے پردے دے اندر ہائے دین اسلام دا رکن عورتاں واسطے پردے نو اشار کر دیتا شعار بنا دیتا ہے. اللہ اکبر تے جناب مقام ابراہیم دی بات آئی ہے اللہ اکبر تے حضرت عمر نے بھی اس موقع تے رائے دیتی ہے اور جا حضرت عمر دی صداقت اونا دی ایمانت اونا دی عدالت تے کدی غور کردا جا. آئے کون حضرت عمر نے رضی اللہ تعالی عنہ آئے کئی کے علاقے اللہ اکبر فتح کرنے والے آئے کون حضرت عمر نے اللہ اکبر شیر خار بچیاں دے واسطے وظیفہ کرنے والے آئے کون حضرت عمر نے آئے عدالتاں دا نظام بنانے والے ایک کون حضرت عمر نے اللہ اکبر فوجیاں والا معاملہ اے سپاہ سلاری والا معاملہ اے سارا تنظیم نو بنانے والے حضرت امیر المومنین نے ایک قانونی کاروائی جڑی ہے حضرت امیر المومنین تو ملتی جا رہی ہے. اوہ پتہ یہ لگتا ہے حضرت امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالی عنہ اپنی زندگی دے اندر آج جو کچھ تسی ویندے نا عدالتی نظامات سارے معاملات اے سارے حضرت عمر کو رضی اللہ تعالی عنہ نے مرتب کیتے نے.